ایہہ بیڑی جا رہی۔ جیہڑے چناں تے اسی ناظرین بیڑیاں ویکھیاں نیں، اوہ لکڑی دی بیڑیاں نیں، اور ایہہ جیہڑی ایہہ اٹاری اسی ویکھ رہے آں ستلج دے اتے، ایہہ بیڑی جیہڑی ہے، ایہہ لوہے دی بیڑی ہے۔ ایہہ بیڑی جا رہی، ایہہ ہن دریا کراس کر جاسی، دوسری بیڑی آؤندی پئی ہے، اوہ واپس آ کے اپنے ایتھے اس کنارے تے آ جاسی۔ ایہہ وی دسیا جا رہیا کہ جدوں دریا چ پانی زیادہ ہو جاندا ہے، اودوں ایہہ بیڑے تسی ویکھ رہے ہو، ایہناں بیڑیاں دی اک پل بنا دتی جاندی ہے، جیہڑی کہ دوسرے پاسے چلی جاندی ہے۔ اوہدے چ دوست دس رہے نیں کہ جیہڑا باہر توں لوک آ کے کوئی آندا، اس توں پیسے لیندے نیں ایہہ لوک بیڑیاں والے، اور مقامی لوک نوں سہولت دیندے نیں کہ پار جا کے دریا دے اس طرف اپنی واہی بوتی جو وی ہے، اس نوں ایہہ گزار سکدے نیں، اس نال اپنی واہی بوتی کر سکدے نیں۔ آواجاہی دا ذریعہ ایہناں دا جیہڑا ہے، اوہ ایہہ ہی ہے ایہناں دا۔ اک خوبصورت سسٹم ہے جس نال دریا دے واسی لوک اپنی مدد آپ دے تحت، حکومتی سپورٹ توں بغیر جیہڑے چل رہے نیں، اپنی مدد آپ دے تحت ہی اوہ سارا کجھ سسٹم اوہناں چلایا ہے۔ اور ایہہ وی اپنی مدد آپ دے تحت اک سسٹم ہے۔ ایہہ کافی وڈا بیڑا ہے، جنہاں نوں جوڑ کے پنج ست بیڑے، 10 بیڑے اگر جڑ جان تے میرے خیال ہے کہ دریا جیہڑا ہے، چھوٹا دریا، ایہہ گزریا جا سکدا ہے۔ اسی ستلج تے کھڑے ہاں۔ ایہہ جیہڑی بیڑی ہے، اس سائیڈ توں اس سائیڈ تے آ رہی ہے۔ ایہہ ہن دیکھدے ہاں کہ پراسیس جیہڑا ہے بیڑی اترن دا، اوہ کس طرح آہستہ آہستہ واپس آندا ہے اور کس طرح لوک اتردے نیں۔ موٹر سائیکل، گڈی، بلکہ ایتھوں ٹریکٹر ٹرالی تک وی اس بیڑے تے، تسی ساخت ویکھ رہے ہو بیڑے دی۔ ایہہ اٹاری پنڈ ہے جتھے اسی کھڑے ہاں۔ اٹاری اک بہت وڈا تجارتی مرکز رہیا ہے سکھاں دا، سکھاں دا تھانہ وی ایتھے موجود ہے۔ لیکن ہجرت توں بعد سارا کجھ سسٹم جیہڑا ہے، ساڈے کول بہت سارے وڈے تجارتی مرکز تباہ ہوئے نیں، اوہدے چوں اک اٹاری وی ہے جیہڑا مرکز تباہ ہویا۔ اک بیڑا جیہڑا کہ اپنے پتن تے آ گیا ہن۔ ہن نہ ونجھ دی لوڑ رہی ہے، نہ چپو دی لوڑ رہی ہے۔ ایہہ سارا کجھ سسٹم، ایہہ بیڑا آ گیا۔ تے ایہہ جناب تسی ویکھ رہے ہو کہ کس طرح لوک اپنے بیڑے چ اتر کے جا رہے نیں۔ ایہہ بیڑا نال لگ گیا اور لوک اپنے موٹر سائیکل، ایتھے گڈیاں تے وی لوک جیہڑے جاندے نیں اس دریا توں اس سائیڈ تے، اوہ اس ذریعے جاندے نیں، گڈی وی چڑھ جاندی ہے۔ اس توں مینوں افضل حسن رندھاوا دا اک شعر یاد آ رہیا کہ میں دریاواں دا ہانی ساں، ترنے پے گئے کھال نی مائے۔ دوسری سائیڈ توں جیہڑی بیڑی اسی جاندی ویکھی ہے، اوہ وی کدھی لگ گئی ہے۔ تسی ویکھ رہے ہو کہ اوہ وی لوک اتر رہے نیں۔ ایتھوں کوئی جیہڑا ستلج ہے، اٹاری توں جیہڑا ستلج ہن چل رہیا ہے، چھوٹا دریا، ایہہ کوئی 150، 200 کلومیٹر ہے۔